تہاڈی سپورٹ تے چاہیدی سانوں۔ جی، انشاءاللہ۔ جی، سپورٹ دتی کرو۔ سپورٹ ہوسی۔ جی جی، بہت شکریہ۔ جدوں تسی 30 تاریخ تک مل جانا۔ چلو، انشاءاللہ، ہو۔ چلو، 30 تاریخ۔ ماشاءاللہ، حافظ صاحب دا بڑا سٹرانگ ایگریکلچر the system ہے، ماشاءاللہ، بڑا ودھیا کم کریندے پئے نیں۔ السلام علیکم، میں عاطف اہیر تے تسی دیکھ رہے ہو میرا یوٹیوب چینل عاطف اہیر ولاگز۔ الحمدللہ میں خیر خیریت نال واں اور امید کرنا کہ سارے دوست وی خیر خیریت نال ہون گے۔ ولاگ شروع کرن توں پہلے جنہاں لوگاں میرا چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لین، شیئر کر لین، کمنٹ کر لین تاکہ جیہڑی اسی ویڈیو بنانے تہاڈے تک پہنچ رہے۔ بہت مہربانی، شکریہ۔ اسی اس وقت چلے آں ساہیوال تے آہ ساہیوال the road ہے، دیکھ سکدے ہو۔ تے اس سائیڈ توں اسی آ رہے ہاں۔ اج میں ولاگ تھوڑا اگے جا کے سٹارٹ کیتا وے، ساہیوال والی سائیڈ ہے۔ اسی ساہیوال چلے آں، تھوڑا کچھ اپنے اگے آ رہی پنجابی کانفرنس، اس دی تیاری کرن واسطے کپڑے شپڑے سلائی کران دے آنے واں۔ تے اس ٹائم ٹائم ملیا، سارا دن اپنا کم کاج کیتا۔ تے اج میں ولاگ آ کے تھوڑا نا اگے ہک دو پنڈ چھوڑ کے شروع کیتا وے۔ تے آہ جیہڑا اسی روڈ کھلوتے آں، اے دین پور، بلے والا، سوراب والا، آہ ہن ٹھٹھی شاہانی اگے ساڈے، آہ سامنے ٹھٹھی شاہانی ہے۔ اج ولاگ میں آ کے اتھوں شروع کیتا وے، اپنے پنڈ توں نہیں کیتا۔ تے let's go, چلنے والا اج دی تہانوں جیہڑی روٹین ہے، اج دا ولاگ شیئر کرنے آں۔ جی دوستو، میں پہنچیا دکان تے۔ سلیم بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ شکر۔ سارے خیر مہر نیں؟ الحمدللہ، الحمدللہ۔ ایہہ ساڈے سلیم بھائی نیں۔ اسی انہاں دے کول کوئی سوٹ دینا ہے کیونکہ نیکسٹ منتھ آ رہی ہے ساڈے کول پنجابی کانفرنس، اس پاسے لاہور جانا تے کوئی سوٹ وغیرہ دی تیاری ہونی چاہیدی، سوٹ وغیرہ دینا چاہیدا۔ ایہہ ساڈے ٹیلر نیں۔ سلیم بھائی، ٹھیک ٹھاک ہے؟ طبیعت ٹھیک ہے تہاڈی؟ سناؤ، صحت؟ الحمدللہ، بہت شکر ہے۔ الحمدللہ، الحمدللہ۔ تہاڈی سپورٹ تے چاہیدی سانوں۔ انشاءاللہ۔ جی، سپورٹ دتی کرو۔ سپورٹ ہوسی بھائی۔ جی جی، بہت شکریہ۔ تہاڈی سپورٹ نال ہی اسی زندہ ہاں۔ انشاءاللہ۔ سوٹ تہاڈے صحیح، ساریاں دے گھیرے وغیرہ سدھے رکھنے نیں؟ ہاں جی۔ لین لانے صحیح۔ جی جی۔ مطلب جیہڑے سادہ جیہا سوٹ سیانا، پنجابی سٹائل دا جیہڑا ہوندا نا، سادگی فرسٹ۔ صحیح ہے۔ تے آہ تے سوٹ دتے نیں جی۔ آہ دیکھ سکدے ہو۔ تے تن چار سوٹ اسی دے چھوڑے نیں انشاءاللہ۔ تے سلیم بھائی، کدوں تک ملسن؟ تہانوں یکم تائیں یا جدوں تسی 30 تاریخ تک مل جانا۔ چلو، انشاءاللہ، ہو۔ چلو، 30 تاریخ تک نا، کیونکہ اسی یکم 2 نوں اسی چلے جانا۔ ٹھیک ہے۔ لاہور۔ ٹھیک ہو گیا؟ مل جا۔ چلو، مہربانی۔ ایہہ سلیم بھائی نیں، تحصیل ساہیوال دے وچ انہاں دی دکان ہے۔ تے ساڈے ٹیلر دے، مطلب کہ ساڈے جس نوں کہندے نیں کہ اسی شروع توں اس نال کول سوٹ سوا رہے ہاں۔ اسی اتھے بہہ جانے ہاں۔ ویلکم۔ ہاں، انہاں the set up ہے۔ سادہ جیہا ساڈے جیہا کوئی بندہ ہووے، ماشاءاللہ، اچھے کم کردے نیں۔ Welcome tailor نا ناں ہے، تحصیل ساہیوال۔ اپنا ذرا پتہ وی دسو نا وچ۔ یہ welcome tailor. Welcome tailor, پتہ کیہڑا ہے جی؟ راجہ بازار، تحصیل ساہیوال، ضلع سرگودھا۔ راجہ بازار، تحصیل ساہیوال، ضلع سرگودھا۔ آہ انہاں the number نے جی۔ میں تقریباً 8 توں 10 سال ہو گئے انہاں دے کول آندیاں، لیکن سیم ہی دکان آئی، سارا کچھ سیم ہی ہے۔ تد کہ کلا ہوندا، کچھ ٹائم انہاں دے کول آ کے جدوں آئیے گزار کے جانا۔ بڑا اچھا کم کردے نیں۔ تے ساڈے ولاگ وی بڑے گفٹ دے، سانوں سپورٹ وی دینا۔ اس تے اسی تہاڈا شکریہ ادا کرنا جی۔ تے ساڈی کوئی پبلسٹی وی کیتی کرو، لوکاں نوں دسیا کرو کوئی نا کہ ساڈا پنجابی چینل ہے۔ تے مہربانی۔ تے انشاءاللہ اسی تھوڑی دیر گپ لینا، تساں بات کرسو۔ اسی بھائیاں دے نال گپ شپ مار رہی ہے، سلیم بھائی دے نال۔ سلیم بھائی، اسی چلنے ہاں۔ بس جی بھائی۔ بہت شکریہ۔ تے ایہہ ہن یاد نال نا، جی۔ تھوڑا مطلب کہ نا، ایہہ سارے سوٹ جیہڑے ہن۔ 29 تائیں انشاءاللہ مل جاسن۔ ٹھیک ہو گیا۔ لازمی آرام۔ ایہہ میرے خیال مہینہ وی 30 دا نے۔ جی ہاں، انشاءاللہ 29 مل ویسن۔ چلو، 30 دے چھوڑا، کوئی مسئلہ نہیں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ مہربانی۔ اللہ پاک خوش رکھے، بہت شکریہ۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔ سانوں ساڈے دوست مل گئے ہن، حافظ صاحب۔ السلام علیکم حافظ صاحب۔ ٹھیک ہو؟ وعلیکم السلام۔ سب خیریت ہے؟ الحمدللہ جی۔ حافظ صاحب ساڈے بڑے کولیگ نیں، اسی اکٹھے کچھ عرصہ دکانداری، ساڈے اک ہی مطلب کہ مارکیٹ رہی ہے، تے بڑے دناں بعد ملے نیں۔ ہور جی حافظ صاحب، ٹھیک ٹھاک، طبیعت ٹھیک ہے؟ کوئی نہیں، چکر شکر لیندے ساڈے۔ انشاءاللہ ضرور جی، تھوڑا مصروفیت ہے۔ جی ہاں۔ تے ہور بھائی شائی ٹھیک ہے؟ الحمدللہ، بہت اچھا جا رہا ہے جی۔ ماشاءاللہ، حافظ صاحب دا بڑا سٹرانگ ایگریکلچر the system ہے۔ ماشاءاللہ، بڑا ودھیا کم کریندے پئے ہن ایگریکلچر وچ۔ تے اپنی دکان وی ٹائراں آلی کوئی؟ جی، رانا برادر ٹائر شاپ۔ رانا برادر، ماشاءاللہ۔ ہور ٹھیک ٹھاک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ کسی کسان نوں ضرورت ہووے تے ٹائر اویلیبل ہے انشاءاللہ۔ جی ضرور، ضرور۔ تے سارے بندے سن لو، انشاءاللہ انہاں دے کول ٹریکٹر ہو گیا، جتنے مشین۔ ساڈا ہی جا رہا ہے۔ ہاں، تہاڈا جا رہا۔ ماشاءاللہ، رانا برادر۔ ہاں، دیکھ سکدے ہو جی۔ رانا معظم صاحب انہاں دا نام ہے تے رانا برادر دا ٹرالا جا رہا تے قدرتی علاقہ ہے، بڑا اچھا ایگریکلچر وچ انہاں the system ہے۔ ہور سر؟ جی، ہور کوئی ساڈے لائق؟ بہت مہربانی، جزاک اللہ، شکریہ۔ چلو ماشاءاللہ، بڑے خوش ہوئی تہاڈے نال مل کے، اللہ پاک خوش رکھے۔ انشاءاللہ۔ تے باقی انہاں دی شاپ تے وزٹ کرو، سرگودھا، ساہیوال سرگودھا روڈ تے ہے شاپ انہاں دی، تے رانا برادر ٹائر توں۔ بڑی مہربانی سر، اللہ پاک خوش رکھے۔ ٹائم سپینڈ کیتا رانا جاوید صاحب کول، انہاں دکان کریندے پئے ہن بند۔ اصل رات ہو گئی، چلیے، کم آئے ہوئے سی، کپڑے شپڑے دتے ہن۔ تے ہن چلیے، ایہہ دکان ہی بند کرن تے اسی چلیے۔ ٹھیک ہے رانا صاحب، اللہ حافظ۔ اللہ حافظ۔ Let's go, ہن گھر چلیے۔ جی دوستو، میں ہن آیا واپس ساہیوال توں تے ٹھڑ بڑی ہوئی تے ہن آیا واں، کپڑے شپڑے چینج کیتے نیں۔ کم گئے ہوئے سے، جیسے کہ تہانوں دسیا۔ تے موٹر سائیکل دی لائٹ وی خراب ہو گئی، فیر ٹھیک کروائی اے۔ تے جیہڑا ٹھیک کران والا بندہ، اوہ تھوڑا غصے کر گیا، اس ولاگ وچ نہیں لیا۔ تے کوئی گل نہیں۔ تے اسی ولاگ کرنے ہن اینڈ، تہاڈے توں اجازت چاہنا تے ملنے اگلے ولاگ۔ اس وقت تک اللہ حافظ۔ پاکستان زندہ باد، پنجاب زندہ باد۔